جنگ سفیر، ہاتھ بن کے التجا، داد چاہی دی منو اس کلام تے، ٹھیک ہے جڑا سنے جنوں سمجھ آوے گل دی، ہاتھ چک کے اپنے واسطے بھی تے میرے واسطے کہے سبحان اللہ۔ جنگ سفیر، حاکم شام والو مولا مرتضیٰ نو پیغام آیا کہ اج اپنے والو کوئی جوان میدان جنگ چ کلو، اینی گل ہوئی سائیں جی تے حضرت امام حسن تے حضرت امام حسین اٹھ کے کھڑے ہو گئے۔ مولا مرتضیٰ نے فرمایا تسی بہ جاؤ، تسی تے محمد دے پتر ہو، تسی بہ جاؤ، تسی تے محمد دے پتر ہو۔ اینی گل سنی تے فوری غازی عباس اٹھ کے کھڑے ہو گئے، حضرت غازی عباس سلمدار اٹھ کے کھڑے ہوئے نے، مولا مرتضیٰ نے غازی عباس نو زرہ پہنائی، ننے سپاہی نو زرہ پہنائی، آپ دے ہاتھ ذوالفقار دتی، تے ہن باپ بیٹی دی گل ہو رہی ہے۔ مولا مرتضیٰ فرماندے نے غازی عباس جنگ تیری پہلی ہے، چھوٹی جی چھوٹا جا تو سپاہی ہے، جنگ تیری پہلی ہے، اس تو پہلے تو جنگ نہیں کو لڑی تے کی بنے گا؟ پیر صاحب آپ دی خصوصی توجہ، آپ اپنے بابا دی اکھاں چکھاں پاندے نے تے جواب کی دیندے نے، او گلاں میں تانوں سنانیاں نے، کی جواب دیندے نے محسن صاحب؟ اج جنگ خیبر، اج جنگ خیبر دا تھانوں نقشہ چینا بخاوا، پھر میں عباس نہیں، پھر میں عباس نہیں، جنگ خیبر، اج جنگ خیبر دا تھانوں نقشہ چینا وکھاوا، پھر میں عباس نہیں، پھر میں عباس نہیں، نہیں نہیں نہیں، پھر میں عباس نہیں، نہیں نہیں نہیں، پھر میں عباس نہیں۔ میں پنجا ملتا، میں پنجا ملتا، پنجا مینجا دے وچ ساری جنگ نہ مکاوا، پھر میں عباس نہیں، پھر میں عباس نہیں، پھر میں عباس نہیں۔ میں پنجا مینجا دے وچ ساری جنگ نہ مکاوا، پھر میں عباس نہیں، نہیں نہیں نہیں، پھر میں عباس نہیں، نہیں نہیں نہیں، پھر میں عباس نہیں، پھر میں عباس نہیں، پھر میں عباس نہیں۔ مولا مرتضیٰ فرماندے نے او غازی اللہ دا واسطہ جی توجہ، غازی جنگ تیری پہلی ہے، ایڈے ایڈے وڈے بول بول رہے ہیں، تو جنگ کرنی سیکھی کتھوں؟ توجہ ہے، کل ایمان نعرہ حیدری یا علی، ماشاءاللہ۔ شاہ جی فرمایا تو جنگ کرنی سیکھی کتھوں؟ ایڈے ایڈے وڈے تو بول بول رہے ہیں غازی فیصل صاحب، تو جنگ کرنی کتھوں سیکھی؟ توجہ آپ اپنے بابا نو جواب کی دے رہے ہیں، بابا جی نہ تھاڈا تیرا تے پڑھ پڑھ کے، بابا جی نہ تھاڈا تیرا تے پڑھ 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 کے، بابا جی لڑ لڑ کے میں جنگ کرنی سکھ لئیے، خیالا چھے لڑ لڑ کے، نو تواڈا تیرا تے پڑھ پڑھ کے، میں جنگ کرنی سکھ لئیے، خیالا چھے لڑ لڑ کے، جو سوچے
आह मैं यूं हो करे सा बड़ी वड्डी गल मुर्शद जो सोचे आह मैं यूं हो करे सा कदे बन के हमजा कदे बन के जाफर कदे बन के हमजा कदे बन के जाफर कदे बन अली दा अली बोले ईमान नारा हैदरी हैदरी बन के मुकम्मल बन के मुकम्मल शेरे खुदा तो मुना चुमावा फिर मैं अब्बास नहीं मुकम्मल शेरे खुदा तो मुना चुमावा फिर मैं अब्बास नहीं फिर मैं अब्बास नहीं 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 फिर मैं अब्बास नहीं फिर मैं अब्बास नहीं फिर मैं अब्बास नहीं फिर मैं जिदी तवज्जो है बोले फिर मैं मौला मुर्तजा ने फरमाया शाह जी के गाजी बोल तू बड़े बड़े वड्डे बोल रहे हैं ये मामला की है ये गल किवें बनी गल बनी किवें शाह जी ये शेर मैं जो तो पढ़ना ना मैनू खुद कलाम का शेर बड़ा पसंद है एक लाइन की वजह नाल वो लाइन हलालियां हरामियां दा नतारा कर देंगी हके आप अपने बाबा नू जवाब की दे रहे ने कि मैं जंग करनी कितों सीखी इस सारे मामलात किवें बने की जवाब दे रहे ने मनदा हां बचपन है जंग मेरी ਕਿੰਨਾ
مکمل ہونا ہے انشاءاللہ. تے شہزاد بھائی میرا دل کہندا ہے کہ منو ساری عوام کھڑی ہو کے داد دے گی کیونکہ میری گل ہی ایڈی سچی ہے. منو میری گل تے مان ہے, منو میرے سائیاں تے مان ہے. کی منتا ہاں بچپن ہے جنگ میری پہلی ہے. ادھر غازی عباس کلے سی اور تین لاکھ دی فوج, تین لاکھ دی فوج, تین لاکھ دی فوج, تین ننے سپاہی, پہلی جنگ, پہلی جنگ, پہلی جنگ, پہلی سب نو مکا دے سا دوزخ پہنچا دے سا بابا وعدہ میرا. بابا ایک گل میری بھی سن لو, میری بھی سن لو, میری بھی سن لو, ہوں داد ملن لگی. بابا ایک گل میری بھی سن لو, پھر سنو میرے جے بچڑے, میرے جے بچڑے.